الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لئن اجتمعت الإنس والجن على أن يأتوا بمثل هذا القرآن لا يأتون بمثله ولو كان بعضهم لبعض ظهيرا ولقد صرفنا للناس في هذا القرآن من كل مثل فأبى أكثر الناس إلا كفورا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم لك الحمد كما أنت أهله وصل على محمد كما أنت أهله وافعل بنا كما أنت أهله ولا تفعل بنا كما نحن أهله إن
پہلے دو عزیز علماء کرام ہیں، گفتگو فرمائی۔ میری دلی دعا ہے اللہ انہاں نوجوان علماء دے زور بیان چ مزید ترقی عطا فرمائے۔ اج دے اس پروگرام دی اس سخت موسم انعقاد کرن تے اتھوں دے میرے جنہ بھائیاں نے یہ محنت اور سعی فرمائی ہے، اللہ دے دربار وچ دعا گو بن اللہ انہاں حضرات دی زندگیاں وچ مال وچ اولاد وچ گھر وچ اللہ برکتاں نازل فرمائے۔ وقت دا بھی تقاضا ہے تے موسم دا بھی تقاضا ہے۔ تہاڈی زیادہ سما خراشی نہ کیتی بنیے، لیکن انہاں میرے بھائیاں نے جنہاں اس موسم وچ اتنی مشقت اٹھائی ہے، انہاں دی اس محنت نو بھی مد نظر رکھنا بڑا ضروری ہے۔ اس گل دا ہن انحصار تہاڈے اُتے دے کہ جیڑے تساں حضرات اس سخت موسم وچ اتھے تشریف لے آئے ہو، اللہ تہاڈا آمنا بلکہ میری دلی دعا ہے اللہ تہن ایک ایک قدم تے اجر عظیم عطا فرمائے۔ اج دنیا وچ خرافات واسطے تساں ہن توجہ کرے سو ہن بار میاں والے پاسے نہیں دیکھنا۔ خرافات ہوں
لغویات دے پروگرام ہومن تا لوگ جوک در جوک مشقتاں اٹھا کے انہاں وچ پہنچ دے. او بندے بڑے خوش قسمتن کہ جیڑے اپنی نیند نو، آرام نو، سکون نو قربان کر کے تے خالص اللہ دے قرآن واسطے آندے نے. یقیناً اگر میں اپنے معاشرے نو ویکھاں نا کہ جس دور تو تسی میں گزر رہے ہیں، اج ساڈا معاشرہ انتہائی پراگندہ، معاشرہ خرافات لغویات دا عادی، اس واسطے تہان تک کہ میرے دل چو دعا نکل دی اللہ اساں ساریاں دی بخشش فرما دے. چونکہ پروگرام دی نسبت قرآن دی نسبت نال میں اس سے دے متعلق کچھ گزارشات عرض کرنا چاہتا ہوں اس دی توفیق نال. قرآن میرے نبی دا معجزہ ہے. کیویں تساں تھوڑی جی حرکت کرے سو تو سی بھی مک ویسی تو سی لگا پیا. قرآن میرے نبی دا معجزہ معجزہ. اگر اللہ میرے نبی نو کوئی معجزہ نہ دے ویا، ایکو معجزہ سارے نبیاں دے معجزے نالو آلہ ہے. ویسے اللہ تبارک و تعالی نے میرے نبی نو بے شمار معجزے عطا کیے. آپ گلی چو گزر دیں، گلیاں دے پتھر میرے نبی نو سلام کر دیں. آپ باہر ویندن، جانور میرے نبی نال کلام کریں دن. صحابی آئے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو آکھ دیں اللہ دے پیغمبر پانی مک گیا، نہ پیمن دے، نہ وضو کرن دے، نہ سواریاں نو پیوامن دا. آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے اگر ہن بندے اگے لگا وا جا سوکھی ای تسی بھی سوکھے تھی ونجو آ سوکھے اٹھے ہو، چلو ٹھیک ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائندے انج کرو جیڑیاں مشکاں تواڈے کولن او پانی والیاں انہن الٹا کرو، جیڑا کوئی قطرہ دو قطرے پانی دے نکل دیں او ایک پیالے جمع کرو میرے کول لے آؤ. صحابہ نے انج کیتا،
تھوڑا جہا گھٹ 2 گھٹ پانی دے بنے پیالے چ رکھے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے کول گھننا ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے اپنا دست مبارک اپنا ہاتھ مبارک اس پیالے وچ رکھا. اللہ نے میرے نبی دیاں انگلیاں چو پانی دے چشمے جاری کر دیتے. اے میرے نبی دا معجزہ ہے. خندق پہ کھدیندے حضرت جابر محبت نال پڑھو رضی اللہ تعالی عنہ ویکھدے پے آپ صلی اللہ علیہ وسلم کھدائی کریں دن, صحابہ بھی کھدائی پہ کریں دن. ایک صحابی آیا, یا رسول اللہ بھوک دی وجہ تو کر کے میرا پیٹ میری کنڈی تے کمر نہ لگ گیا تے میں اس دے وزن نو برابر کرن واسطے اپنے پیٹ تے پتھر بدھی ودا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی قمیض مبارک اٹھائی, فرمایا میرے صحابی تو ایک بدھی ودا تے میں اپنے پیٹ تے 2 پتھر بدھی ودا. اے حالت حضرت جابر رضی اللہ تعالی عنہ ویکھی, اپنے گھر لگ گئے بن کے اہلیہ نو آدن گھر وچ کچھ ہے. انہاں آکھیا تھوڑا جہا آٹا ہے, ایک بکری دا چھوٹا جہا بچہ گھر وچ ہے. آپ نے اس نو ذبح فرمایا. بیوی نو آکھیا تو آٹا گن, وہ آٹا گنن لگی. اے گوشت ہنڈیا پکا اور خود نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ پہنچ گئے. من کے آدن یا رسول اللہ میں آیا اس واسطے تہاڈی حالت مبارک میں ویکھی ہے, بھوک دی وجہ تو کر کے تہاڈے پیٹ تے 2 پتھر بدے ہوئے. یا رسول اللہ میں میرے گھر تہاڈی دعوت ہے, تساں اور تساں اپنی مرضی نال 3-4 بندے لے آؤ تے تہاڈی دعوت ہے میرے گھر وچ. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے گل سنی. آپ نے فرمایا اس صحابہ جڑے خندق کھود خدائی کریندے پے, آپ نے فرمایا او میرے یارو سارے ٹرو, اج ساریاں دی دعوت ہے جابر دے گھر. سیرت نگار لکھیندے کہ اس خندق دی کھدائی کرن والے تقریباً 1400 بندہ. کتنا؟ 1400 بندہ. حضرت جابر رضی اللہ عنہ نے دعوت کتنے دی دتی؟ 3-4 بندیاں دی دعوت دتی. آپ صلی اللہ علیہ وسلم نے 1400 بندے نو آکھا چلو بھائی تساں ساریاں دی دعوت ہے حضرت جابر دے گھر. حضرت جابر جے گل سنی بھج پے گھر پہنچے. اہلیہ نو من کے آدن میں تا 3-4 بندیاں دی گل کیتی, حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے 1400 نو دعوت دے دیتی کرساں کے. آخر او گھر میں جڑی ہے نا او شاگردہ ہے میرے نبی دی, او صحابیہ ہے میرے نبی دی, او تعلیم یافتہ ہے میرے نبی دی صلی اللہ علیہ وسلم. بڑا خوبصورت جملہ انہاں کو ارشاد فرمایا. انہاں آکھیا جابر تو کتنے بندے نو آکھیا؟ میں تا آکھیا 3-4 بندے. اس آکھیا اگلی گل کہیں کیتی ہے کہ او اللہ دے نبی فرمائیے. حضرت دی بیوی آکھن لگی بات تو تا 3-4 دی دعوت دیتی ہے نا, انہاں 1400 نو بلوایا ہے, انہاں دعوت دیتی ہے, ہن بلاون آلا جانے تے اس دا رب جانے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آمن تو پہلے پہلے نہ ہانڈی نو ہاتھ لامنا نہ آٹے نو ہاتھ لامنا, میں آساں
بل تسا پکامنا شروع کرنا. آپ صلی اللہ علیہ وسلم آئے نے اپنا دست مبارک رکھا ہے, بل آپ حکم دیتا ہے ہوں روٹی پکانی شروع کر دو تے پھر سالن نو بھی کڈنا شروع کر دو. حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے 1400 بندہ روٹی کھا گیا, میں ویکھیا میں کعبہ دے رب دی قسم ہے میری ہنڈیا وچوں اور میرے آٹے وچوں ایک ذرہ بھی کم نہیں ہویا. اے میرے نبی دا کیوے, اے میرے نبی دا کیوے معجزہ ہے. اور گل ایک ذہن پکا گنا ہے, اے عقائد دی گل ہے اور عقائد دیاں کتاباں وچ اے گل پڑھائی ویندی ہے. او سارے جڑے فرقے ساڈے ملک وچ ایمن, او چاہے دیوبندی ہومن, چاہے بریلوی ہومن, چاہے اہل حدیث ہومن, او کوئی بھی فرقے دے لوگ ہومن, انہاں دے مدرسیاں دے وچ نصاب دیاں کتاباں وچ اے پڑھایا ویندا. شرع عقائد وچ ہے, خیالی وچ ہے, امور عامہ وچ ہے, شمس بازغہ وچ ہے, انہاں کتاباں وچ اے لکھیا ہویا ہے معجزے وچ ہاتھ نبی دا ہوندا تے اختیار تے قدرت کس دی ہوندی ہے جی. اتنے بندے بیٹھے اللہ دا نام گھننا, ہاتھ نبی دا ہوندا ہے, اختیار تے قدرت کس دی ہوندی ہے. اس دی دلیل ایک تا عقائد دیاں کتاباں وچ لکھا ہویا دلیل ہی وے قرآن وچ اللہ نے ذکر فرمایا. قرآن مجید وچ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول مکے والے آئے, جدو آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں دعوت اسلام دتی, دعوت توحید دتی, آپ نے انہاں اپنی نبوت دی دعوت دتی, رسالت دی دعوت دتی. انہاں آکھن لگے واہ جی واہ تساں دو میں نبی ہاں, پہلے نبی گزرے, انہاں نبیاں دے کول معجزات ہوندے, انہاں کول نشانیاں آندیاں, انہاں کول علامات ہوندیاں, انہاں کول آیات الہیہ اتر دیاں. تہاڈے کول تے کوئی آیت کوئی نہیں, کوئی نشانی کوئی نہیں, کوئی معجزہ کوئی نہیں. اللہ نے انہاں دی گل بھی نقل کیتی, بل جواب بھی اللہ نے قرآن وچ نقل فرمایا. او آئے او کے آ کے آدم حضور اکرم صلی اللہ علیہ وسلم نو وقالوا لولا نزل آیۃ من ربی, آکے آکھن لگے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو لولا نزل علیہ آیۃ من ربی, پہلے نبیاں نو تا معجزے ملے, کسے نو کے ملیا, کسے نو کے ملیا, کسے پیغمبر دے ہاتھ وچ لوہا موم پیا ہوندا ہے, وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ, کسے پیغمبر دا تخت ہواواں وچ پیا اڑدا ہے, یُضْبُهَا شَهْرٌ وَرَوَاحُهَا شَهْرٌ, کسے پیغمبر واسطے ہوا مسخر پئی ہوندی ہے, وَسَخَّرْنَا الرِّيَاحَ, اللہ پاک دا قرآن بیان پیا کریندا ہے. کسے پیغمبر نو آ کے لوگ آدن جے تساں اللہ دے سچے نبی ہو, بل اے سامنے جڑی پہاڑ دی چٹان ہے اس دے وچوں اونٹنی پیدا کر کے دکھا دیو. اللہ دے پیغمبر نے اللہ دے سامنے درخواست کیتی ہے, اس دے وچوں اونٹنی پیدا ہو گئی ہے. کسے پیغمبر نو کوئی معجزہ, کسے پیغمبر نو کوئی معجزہ انہاں تا اللہ دیتے نے. لولا نزل علیہ آیۃ من ربی, تو ہاڈے کول تا کوئی نشانی کوئی نہیں, تساں کنجے من لگیے تساں نبی ہو, تو ہاڈے کول تا آیت کوئی نہیں, تو ہاڈے کول تا معجزہ کوئی نہیں, کنجے تسلیم کر لگیے. اللہ پاک نے انہاں دے سوال دے جواب وچ فرمایا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو قل ان قادر علی ان ينزل آیات. اے
لوگو میں اللہ دا نبی ہاں میرے ذمے کم لگ گئے بلغ ما انزل الیک من ربک اس نے میرے ذمے پیغام دا پہنچاونا لا دیتا ہے اس نے دس دیتا ہے ان علیک الا البلاغ تہاڈے ذمے اللہ دے حکم نو پہنچا دیونا اللہ دے پیغام نو پہنچا دیونا باقی تہاڈا مطالبہ ہے میرے کول معجزے نشانیاں تے علامتاں اے لوگو میں اللہ دا نبی ہاں تے معجزیاں دا ظاہر کرنا اے میرے اختیار وچ نہیں بلکہ ان اللہ بے شک اللہ قادر علی ان ينزل آیات اللہ قادر نشانی اتار دے اس دی مرضی نہ اتارے اس دی مرضی ہے اے میرے اختیار وچ نہیں ہے مختار کل کون ہے جی اختیار کس دا چلتا ہے وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ مَا كَانَ لَهُمُ الْخِيَرَةُ سُبْحَانَهُ وَتَعَالَى عَمَّا يُشْرِكُونَ بہرحال عرض کرنا چاہتا ہوں اللہ پاک نے معجزات عطا فرمائے ایک میں قرآن بھی میرے نبی دا کیوے معجزہ میرے پیغمبر دا اللہ پاک دا عادت مبارکہ سنت مبارکہ سنت اللہ ایوے اللہ ہر پیغمبر نو جیڑا معجزہ بھی دیتا ہے وہ اس دور دے مطابق دیتا ہے جے ہو جیا دور پہ گزردہ ہوندا جس دور دے اندر جس چیز دی شہرت ہوندی ہے جڑی چیز عروج پاویندی ہے جس چیز دا رواج ہوندا ہے اللہ اس سے دے مطابق نبیاں نو معجزات عطا کریں دل مثلا حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے اس دور وچ جادوگراں دا دور ہے جادوگری عروج دے اوتے جتھے دیکھو وڈا پرتو تا جادوگر نکلدا جویں ساڈے کول وڈا پرتو تا ایک نہ ایک پیر پیا ہوندا اتھے جادوگرن جس پاسے ویکھو جادوگران دا رواج ہے جس پاسے ویکھو ادھے بھی جادوگر فرعون بھی جدو مقابلے وچ آیا حضرت موسیٰ علیہ السلام دے مقابلے وچ اس بھی اپنے لوگاں نو کیا آکھیا بنجو اباس فی المدائن حاشرین یاتوک بکل سحار علیم بنجو شہراں وچ بنجو بن کے جادوگر جمع کرو تے جادوگراں نو جمع کر کے لے آؤ ایک پاسے کلے موسیٰ علیہ السلام تے ایک پاسے لاکھ جادوگر کھلوتا ہویا مقابلہ پیا ہوندا ہے پیغمبر تے جادوگراں دا عرض کرنا چاہتا جادوگری دا رواج ہے جادوگری نے عروج پکڑیا ہویا اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو اس دور وچ جیڑا معجزہ دتا ہے او اس سے مطابق دتا ہے ہاں جی جیو جیا رواج ہے ایہو جیا معجزہ مل گیا ہے حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے کھلوتے رب ذوالجلال پہ پوچھ دیں ما تلک بیمینک یا موسیٰ قال ہی عصای اتوکأ علیہا واہش بہا علی غنمی ولی فیہا معارب اخری جانن دے باوجود پروردگار عالم پوچھ دے تیرے سجے ہاتھ تے کیڑی شے دے میرا کلیم پیغمبر وہ فرمائے ہی عصایا اے میری لاٹھی شریف ہے اے میرا ڈنڈا شریف ہے اے میرا عصا شریف ہے ان گلاں کینڈے نال پیاں ہوندیاں جی اللہ نال پیاں گلاں ہوندیاں تے بات اللہ نال جے گلاں ہومن تبت بندے دا دل کریندا میں کریندا رواں اس وچ لذت ایڈی ہوندی ہے اس وچ سرور ہے جا ہوندا ہے اس وچ کیف ہو جیا ہوندا ہے تہاڈا دل بھی تے کریندا اس
اے آکھ دین بھائی نہیں اساں ادے نہیں کرنیاں، اساں تک ہے وڈیرے نال کرنیاں، کوئی ساڈا کام کر دے وے۔ تہاڈا دل کریندا اللہ نال گلاں کرن دے؟ آؤ میں تن قول سنا دینا۔ حضرت سیدنا علی المرتضی محمد نالا کو رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرمائیں لوگو میرا جس ویلے دل کرے کہ میں اللہ نال گلاں کراں یا دل کرے کہ اللہ میرے نال گلاں کرے، جی دل کرے کہ میں اپنے اللہ نال گلاں کراں تو میں نماز پڑھدا۔ کہ پڑھدا اوکھا کام تا نہیں، ساڈی تا حالت ہی وے ایک چند چڑھدا تا مسیت آباد تے دوجا چند چڑھا تا مسیتاں ویران۔ ساڈی حالت اے وے روزیاں دا چند چڑھا تا مسیتاں تے ہن عیدی والا چند چڑھسی تا مسیتاں ڈھڈے سن، نمازی کدے گئے مسیتاں ڈھڈے سن تو پر لبھنا کوئی نہیں سال وچ وقت۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائندے مینڈا دل کرے کہ میں اللہ نال گلاں کراں تا میں آکھو میں نماز پڑھدا، یعنی بندہ نماز وچ کینڈے نال پیا گلاں کریندا ہوندا، اے نماز وچ کھلوتا ہے گلاں پیا کریندا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ اے مولوی لوگ جاندے قولو الحمدللہ قولو الرحمن الرحیم قولو مالک یوم الدین۔ اے اللہ نال پیا گلاں کریندا ہے۔ بات فرمائندے نے جے مینڈا دل کرے اللہ میرے نال گلاں کرے بات میں قرآن پڑھدا۔ کہ پڑھدا؟ قرآن پڑھدا۔ اے قرآن جڑا بندہ پڑھدا او گویا کہ اس نال کور پیا گلاں کریندا ہے، اللہ اس بندے نال گلاں پیا کریندا ہے۔ کئی کیڑی صورت پیا پڑھدا ہے، اللہ وچ اپنے احکام بیان پیا کریندا ہے، میرے بندیا ہنج کرنا ہنج کرنا ہنج کرنا، اے میرا حکم اے میرا حکم، اے میں تن تنبیہ کریندا، اے ترغیب پئی ہوندیا اے ترہیب پئی ہوندیا، اے میں تمہید پیا بنیندا، اے میں قرآن دا تذکرہ تیرے نال پیا کریندا۔ اے اللہ پاک بندے نال کے کریندا گلاں کریندا ہے۔ بد بندہ جے اللہ نال گلاں کرے تا بد بندے چ کیف پیدا ہوندا، سرور پیدا ہوندا۔ اس سے واسطے میرے بھائیو دنیا دیاں جیڑیاں کتاباں کتنیاں اچھیاں کتاباں ہون، ادب دیاں کتاباں ہون، فصاحت تے بلاغت دیاں کتاباں ہون، انہاں کتاباں نو ناول ہون، ڈائجسٹ ہون، کوئی کتاب ہوئے تساں ایک واری پڑھو، دو واری پڑھو، ترے واری پڑھو، اور اک چار واری پڑھو، بد بندے دا اس کتاب نو پڑھن تے دل نہیں کریندا یار کل پڑھی تے اوہ گل جڑی اگے پڑھی، لیکن او بندیاں نال قرآن دی بولی وچ گلاں کریندا ہے تا مسلمان دا دل قرآن دی تلاوت تو رجدا نہیں۔ کیوں جی؟ ایک کتاب پڑھن لگیا کدے کہیں آکھا یار بس کرو ہن تا میں ہنج تھی گیا تے انج تھی گیا، نہیں، ایک کیف پیدا ہو ویندا کہ کون گلاں پیا کریندا جی اللہ گلاں کریندا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام بھی کینڈے نال پہ گلاں کریندے، اللہ دا خالی پچھا ہائی ہتھ وچ کیڑی شے وا آکھنا بس سوٹی اے گل مکی نہیں، فرمائندے اتوکا علیہا واحش بها علی غنمی ولی فیہا معارب اخری۔ اللہ میں ٹردا رہندا سفر کریندا تیری دعوت تبلیغ توحید واسطے، میں سفر کریندا وا، آخر سفر کریندیاں میں تھک ویندا، اے میری سوٹیے میں اس سے اٹھاسنا لا گندا، تکیا لا گندا، میں اپنا تھکیڑا لا گھینا وا اس دے نال، اس تے میں ٹیک چلیندا تھکیڑا لاون واسطے۔ او میرے مسلمان بھائیو جیڑا تھک ونجے او مشکل کشا نہیں ہوندا،
تے جڑا نہیں تھکدا وہ صرف اللہ ہے. اللہ پاک فرماندے نے او تکو بندیو خلق السماوات والارض وما بینہما. ابو اللہ فرماندے میں آسمان بنایا ہے, میں زمین بنائی ہے, جو کچھ ہے میں بنایا, سمندر دریا ندیاں نالے اے باغات شجر حجر پرند چرند انسان جن اے ملائکہ اے سارا کچھ میں بنایا ہے. پر ولم یا بخلقہن انہاں دا بناونے میں تھکایا کوئی نہیں, میں تھکیا کوئی نہ. حضرت موسیٰ علیہ السلام کے فرمائے اتوکا علیہا میں تھک بننا تا ٹیک لیندا واہش بہا علی غنمی بد میں بار بکریاں نال بیندا, میں سوٹی نال درختاں نال پتے جھاڑ کے بکریاں نوں کھویندا. ولی فیہا معارب اخری اس وچ میرے ہور بھی بہت سارے فائدے نے. ہن ذرا خیال کرائے ہن معجزے دا اظہار ہون لگا. اللہ پاک فرماندے القہا یا موسیٰ جڑی شے ہتھ چا سٹ گھٹ میرا پیغمبر ذمہ دے اللہ دا پیغمبر سٹیندا ہے دندے جے سٹیے فاذا ہی حیۃ تسا او اچانک سپ بن کے بھجن لگ پیا. حضرت موسیٰ علیہ السلام دے تکیا اللہ دے پیغمبر بتقاضائے بشریت بتقاضائے آکھو او نبی بشر ہوندا نا, بشر انسان ہوندا نا, بتقاضائے بشریت اللہ دا پیغمبر ڈر گیا ڈر گیا ڈر گیا. ہائے ہائے سپ پہ یہ تو ویسے قدرتی ہمارے بندے چ خوف آ بیٹھا ہے. اللہ پاک نے فرمایا لا تخف میرا پیغمبر ڈر نہیں, خذھا ولا تخف اس نو نپ کن ڈر نہ پیا. یا اللہ سب پہ کنجے نپا, فرمایا میرے کلیم پیغمبر اسا نپ کنو سنعیدھا سیرتھا الاولی میں آپ اس نو پہلی حالت تے بدل دے ساں. کہ مطلب ہے یعنی تے سب پہ تسی نپے سو تبت سوٹی بن ویسی. ان تسا میں نے ایک فتوہ دیتی ونجو میرے بھائیو موسیٰ علیہ السلام سٹی کیڑی شے جی اے سٹی سوٹیے تے بن گیا بت نپا سپے نوں تے بن گئی. سوٹی یاد رکھ کے نہ یاد رکھ کے نہ اے سٹن والا سوٹی اے تا موسیٰ علیہ السلام سٹی ہے سوٹی نوں سپ بناون والا اچا کھو سوٹی نو سپ بناون والا بت سپے نو نپیندے موسیٰ علیہ السلام پین اس سپ نو بت سوٹی بناون والا اللہ ہے. اللہ نے حضرت موسیٰ نو اس دور دے مطابق معجزہ دیتا ہے بت سوٹی بڑے بڑے کم کریں دیے. موسیٰ علیہ السلام بنی اسرائیل نو گھن کے مصر جو نکل پین 6 لاکھ بندہ موسیٰ علیہ السلام دے نال مصر جو نکلے بحر کلزم دے کنارے تے پہنچ گئے. اتھے جے پہنچے اگے دریا وے حضرت موسیٰ علیہ السلام بھی نال نے کھلو گئے. آگے کریے رستہ ہی کوئی نہیں بننا تا پارے. ہن اتھے کھلو تن دا پچھو مترڈ بھی آندا پیا ہے فرعون اس بھی اپنی فوج نال لائی ہوئی ہے پیچھا پیا کریندا ہے. اللہ دس دتا ہی فاتبعوہم مشرقین میرے پیغمبر تواڈے پیچھے آسن او پہنچے ہے. ہن پچھو او پہ آندا ہے اگے دریا وے اے درمیان وچ بنی اسرائیل کھلوتے کہ آدھے نے انا لمدرکون موسیٰ اسی تا نپے گئے. حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان آخو رحمت اللہ اتھے ایک جملہ ارشاد فرمائیں دولے وہ تو بھی سنا دے ماں ہن تسی دسائے جسے لے تھک پہو تساں دسنا اللہ اِنَّا لَمُدْرَكُونَ
کہ آدن بنی اسرائیلی حضرت شیخ دی زبانی آدن چنگے بھلے مصر چ بسدے پیاں ظلم تا کرندائی پر گھر تایاں ان گھرو جے کڈاں دئی انا لمدرکونا اگے دریا دیاں موجاں تے پیچھے فرعون دیاں فوجاں موسیٰ سن مروا چھوڑئی اللہ دے پیغمبر سنی گل فرمایا کوئی نہ کلا ان معی ربی سیہدین غم نہ کرو کلا ہرگز نہیں بلکہ ان معی ربی میرا رب میرے نال سیہدین ضرور ماں راہ دسے سی میں کیڑے پاسے بننا ہے حضرت موسیٰ علیہ السلام دے ہاتھ وچ اوہ سوٹی ہے مسلمانوں اللہ پاک فرمایا اضرب بعصاک البحر میرے پیغمبر سوٹیاں مار ذرا اس دی کنڈی تے دریا دی کنڈ تے مار ذرا سوٹی اللہ دے پیغمبر ماری فن فلک فکان کل فرق کالطود العظیم حضرت موسیٰ سوٹی ماری تے اللہ دریا جو 12 رستے بنا دیتے سوٹی مارن والا کون ہے حضرت پر 12 رستے بنا منالا کون ہے اللہ نے بنا دیتے کدی موسیٰ علیہ السلام دی برادری آ گئی اے میدان تی وچ گھن آیا پانی کوئی نہیں پیمن دا سمندر دا کنارہ ہے اُدے کھارا پانی تے نمکین ہے ساڈے کول تا میٹھا پیمن دا پانی کوئی نہیں اللہ دا قرآن آدا وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ موسیٰ علیہ السلام دی کون پانی طلب کیتا پانی دا مطالبہ کیتا اللہ پاک فرمائے فَقُلْ نَضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ میرے پیغمبر یا سوٹی مارنا اس پتھر دے ہوتے اللہ دے پیغمبر نے ماری فَانْفَجَرَتْ مِنْ حُسْنَتَ عَشَرَةَ عَيْنًا سوٹی لگی تے پتھر جو 12 چشمے جاری ہو گئے وہ جادوگری دا زمانہ ہے تب معجزہ بھی یہ ہو جا دیتا ہے حضرت عیسیٰ علیہ السلام آ گئے انہاں دے دورے چ طب دا رواج ہے حکمت عروج تے وے اے یونانی حکمت سن دے راندے ہو سو اس دورے چ حکمت عروج تے کھلوتی ہے اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نو معجزے جڑے دتے بالکل اس دور دے مطابق دتے نے حکمت دے مطابق دتے نے حضرت عیسیٰ علیہ السلام دے معجزے نے رب ذوالجلال فرمائے حضرت عیسیٰ علیہ السلام مٹی دا پرندہ بنے دن یخلق من الطین کہیئت الطیر ہاں جی مٹی دا پرندہ بنے دن فانفخ فیہ اس وچ پھوکا مرے دن فیکون طیرا او سچ مچ دا پرندہ بن ویندا ہے مٹی دا بنایا تے بن سچ مچ دا گیا ہے حضرت عیسیٰ علیہ السلام دے کول بَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ حضرت دے کول او کوڑی دا مریض آندا ہے جس دا جسم سفید ہو گیا ہے او آندا ہے حضرت عیسیٰ علیہ السلام دے کول ہاتھ پھرین دن تے کوڑی دا مرض ٹھیک ہو ویندا ہے مادر زاد نابینا آنے دن حضرت عیسیٰ علیہ السلام اے ہاتھ پھرین دن تے مادر زاد نابینا بینا ہو ویندا ہے انا سجاکھا ہو ویندا اگو اللہ دا قرآن آدھا ہے وَأُحْيِي الْمَوْتَى حضرت عیسیٰ علیہ السلام وَأُحْيِي الْمَوْتَى اُحْيِي الْمَوْتَى حضرت عیسیٰ جیندیاں نو جیندہ کریں دن اور تسی جیندے پہ ہو وَأُحْيِي الْمَوْتَى زندیاں نو زندہ کریں دن یار کو دسو تو صحیح میں نہ ٹھیک پہ کریں دا وَأُحْيِي الْمَوْتَى او زندیاں نو زندہ کریں دن او میرے بھائی دے اندر اللہ زندہ ہوئے تول زندہ کرم دی کیڑی ضرورت او طب تاجز آ گئی حکمت تاجز آ گئی
حکمت مویاں نو جیندا نہیں کر سکدے، مولوی جواب دین دین اے حکمت تو بھی لگے کھلوتے نے۔ اللہ ہدایت نصیب فرمائے، اچھی آمین آکھو۔ وَأُحْيِي الْمَوْتَى، او سنایا میرے مسلمان بھائیو، پرندہ مٹی دا سچ مچ دا بندا ہے، نابینا بینا ہوندا ہے، برس سے کوڑی دا مریض ٹھیک ہوندا ہے، مردہ زندہ ہوندا ہے۔ اللہ دا قرآن گل تشنا نہیں رکھدا، اے دی گل نہیں رکھیندا مت کسے نو پنچر لاون دا موقع مل ونجے۔ اللہ دا قرآن آتا ہے اوے پرندہ مٹی دا سچ مچ دا بندا ہے، بینا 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 ہوندا ہے، کوڑی دا مریض ٹھیک ہوندا ہے، مردہ زندہ ہوندا ہے باذن اللہ، کینڈے حکم دے نال، اچھا اللہ دے حکم دے نال ہوندا ہے۔ اور اس زمانے چ حکمت اللہ نے معجزہ بھی ہو جاتا کیتا۔ نمبر آیا آمنہ دے لال حضرت محمد مصطفیٰ احمد مجتبی محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم دا دور آیا ہے، آپ دا دور اے ہو جائے جس دور وچ فصاحت بلاغت ندرت کلام لوگ بڑے فصیح نے، بڑے بلیغ لوگ رہندے نے مکے دے اندر، بلکہ انہاں لوگاں نو اپنے آپ تے ایڈا ناز تے فخر ہے، او دنیا لوگاں نو آدن اساں صاحب زبان ان باقی سارے گنگن، انہاں تا گل کرنے دا چج کوئی نہیں، اے تا گل نہیں کر سکدے، اپنا اظہار معاف ضمیر نہیں کر سکدے۔ اوے دور فصاحت دا دور، بلاغت دا دور، دور فصاحت دے دور بلاغت، اس دور تشریف لائے نبی کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ایڈے او لوگ فصیح تے بلیغ نے، بڑے بڑے لوگ دفتر پہ لکھیں دن، دیوان پہ لکھیں دن، ایک ایک بندہ فل بدی کھلو کے ایک جگہ تے 100 شیر پہ آکھ دائے، آدھی بندے بڑے تباد دی گل رہ گئی، انہاں دے چھوٹے چھوٹے بچے، چھوٹیاں چھوٹیاں بچیاں بھی فل بدی اشعار آکھ دیاں پیان، بغیر کسی کو پڑھے تو سکھے تو جی فل بدی اشعار آکھ دیاں ویندیاں، او جویں نبی اکرم صلی اللہ علیہ وسلم مکے تو ہجرت فرما کے مدینہ منورہ تشریف لائے، جدو سنیت الوداع دیاں پہاڑیاں تو اے جبل صلا دے نال سنیت الوداع دیاں پہاڑیاں تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم حضرت صدیق اکبر دے نال آپ تشریف لائے نے مدینہ منورہ لے پاسے دخول پہ ہوندا ہے، مکہ مدینے دے انصار دیاں بچیاں ایڈی فصاحت بلاغت انہاں دے اندر کہ جن دے آپ دا نزول مبارک پہ ہوندا ہے، او بچیاں دین طلع البدر علینا من سنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی۔ اے دیکھو چھوٹیاں چھوٹیاں بچیاں فل بدی، کہیں کو پڑھا نہیں سکھا نہیں، کہیں کو لکھنا پڑھنا نہیں سکھا، کہیں استاد کو نہیں گئیاں، بغیر کینڈے دسے پڑھے فل بدی پہ یادیاں طلع البدر علینا من سنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی۔ آدیاں نے اج تا مدینے وچ سنیات الوداع دیاں پہاڑیاں تو 14ویں دا چن چڑھایا، وجب الشکر علینا ما دعا للہ دائی۔ ساڈے اُتے شکر کرنا لازم ہو گیا، کس وجہ تو کر کے اج مدینے وچ او آیا ہے جڑا لوگاں نو بلاندا ہے اللہ لے پاسے، جڑا لوگاں نو دعوت دیندا ہے اللہ لے پاسے، جس دی دعوت ہوا ہے، جس دا رستہ ہی ہوا ہے کہ اس رستے تے چل کے او دعوت لوگاں نو دیندا ہے۔ ہذہ سبیلی ادعو الی اللہ علی
بصیرۃ انا ومن اتبعنی وسبحان اللہ وما انا من المشرکین۔ اے لوگو قیامت تک آمن والے ہو، ہذہ سبیلی ادعو الی اللہ، اے میرا رستہ لے، میں اس رستے تے چل کے لوگاں نو دعوت دیندا وا الی اللہ، میری دعوت سجدیاں دے لائق۔ ذرا بولے سو میں تو گلا انجے بیٹھا بندہ، سجدیاں دے لائق، رکوعاں دے لائق، نظراں دے لائق، نیازاں دے لائق، منت دے لائق، منوتی دے لائق، پکاراں دے لائق، حاضر و ناظر، عالم الغیب، مختار مطلق، پردیاں دیاں اوٹاں وچوں ویکھن والا، اچا شفاواں دیون والا، پتر تے دھیاں دیون والا، مصیبتاں نو ٹالن والا، آئی بلاواں نو ٹالن والا، عزتاں تے ذلتاں دیون والا، نفع تے نقصان دا مالک، ادعو الی اللہ۔ او کیا دیاں بچیاں، وجب الشکر علینا ما دعا للہ دائی، ساڈے تے شکر ادا کرنا لازم ہے۔ اج مدینے وچ او آیا ہے، اتھے لوگ اپنی اپنی دھڑے تے پارٹیاں دی دعوت دیندے نے، انہاں دی دعوت ہے اے لوگو سب کچھ کرن والا جا ایسی فصاحت تے بلاغت انہاں لوگاں دے اندر موجود ہے۔ اس دور وچ تشریف لے آئے نبی اکرم صلی اللہ علیہ وسلم، آپ آئے نے تو اللہ نے میرے نبی نو معجزہ بھی او دتا ہے، توجہ کرائے میں آخر طے کرتا ہوں، معجزہ بھی او دتا ہے، اے ہو جیا معجزہ دتا ہے، او جڑے فصیح تے بلیغ تے ادیب بیٹھے ہوئے اس دور دے بڑے بڑے لوگ بیٹھے ہوئے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے کول اللہ نے قرآن بھیجیا، بعد انہاں فصیح تے بلیغاں نو قرآن چیلنج پیا کریندا ہے۔ قرآن آدا ہے قل ان اجتمعت الانس والجن علی ان یأتوا بمثل ھذا القرآن، اللہ پاک نے فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم آکھ دے لوگانو ان اجتماعت الانس والجن، انس بھی جمع ہو ونجن جن بھی جمع ہو ونجن، ساری دنیا دے انسان اکٹھے ہو ونجو، سارے جن جمع تھی ونجو، اے سارے رل کے ہکے دوئے دے ولو کان بعضهم لبعض ظہیرا، ایک دوئے دے مددگار بھی بن ونجو۔ میں اللہ تو ان چیلنج پیا دینا، او اپنی فصاحت تے بلاغت تے ناز کرن والے ہو، آؤ ذرا میں اپنے پیغمبر نو کتاب پیا دینا، اپنے پیغمبر نو قرآن دا علمی معجزہ پیا دینا، اے قرآن میں پیا بھیجنا، آؤ ذرا سارے رل کے کرو یا تو بے مثل ھذا القرآن، تو سارے رل کے اس قرآن دی مثل گن کے آؤ، پر میں اللہ دا لا یا تو بے مثلی، سارے رل بنجو تو قرآن دی فصاحت دے بلاغت ندرت کلام دا مقابلہ نہیں کر سکتے ہو۔ پہلے سارے قرآن دا چیلنج دیتا ہے، بعد میرے پروردگار نے ترمیم کر کے فرمایا اے تسا آکھ دیو اے قرآن اللہ دی کتاب نہیں، اللہ دے نبی گھڑ کے گننا دن، آؤ ذرا یقولون افطرا، تسیا جو گھڑ کے گننا ہے، میرا چیلنج ہے تو ہم فاتو بعشر سور مثلہ مفتریات فادعوا من استطعتم من دون اللہ، اگر تسا یہ گل آ جو بس ان کرو قرآن دیاں کتنیاں صورتاں نے، او پچھلے بھرا دسو بنگلہ دیش والے کتنیاں صورتاں نے قرآن دیاں 114 صورتاں نے، اللہ نے فرمایا ایسے کرو فاتو بے عشر سورن، تساں 10 صورتاں دے مقابلے کوئی 10 صورتاں دا گننا ہو اتھو عاجز آئے، بس اللہ چیلنج چا دیتا، فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بے صورت، اللہ پاک آکھیا چلو دا بھی نہیں،
انج کرو قرآن دی ایک سورت دے مقابلے چ کوئی ایک سورت تک لاؤ. اج تک قرآن دا چیلنج ہے، اج تک کوئی دنیا دا فصیح اس کتاب دی ایک سورت دے مقابلے سورت لے آئے. لے آمنا تا دور دی گل ہے، اتھے رواج آئی وہ جڑے لوگ اپنا کلام لکھ دے نا وہ بیت اللہ نال آ کے لکھ کے ٹنگ سٹے دے تا انہاں دا پروفیسر آندا آئی وہ تو ہو رکھ دے. میں تمہیں سمجھاون واسطے لفظ استعمال پہ کریندا. انہاں دا پروفیسر آندا آئی وہ آ کے کلام پڑھدا ہے پر اتنے نمبر لکھیندا ہوندا، اس دے 10 نمبر، اس دے 20 نمبر، اس دے 30 نمبر، اس دا 100 نمبر تے اس دے 120 نمبر تے ہن بے نمبرے بھی سارے پاس. استاد ہے کہ سارے بے نمبرے بھی پاس ہو گئے. ایک کیا دے تبدیلی آ چلو جی او نمبر لائی آندا ہے. حضور اکرم میں تواڈے چہرے پڑھدا پیاں تسی ہن ڈاڈے اوکھے بیٹھے میں سمجھیندا تا پیاں لیکن ورل چلو. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنے ایک صحابی نو سدا، میرا صحابی انج کر اے جے اپنے کلام لکھ کے لا ویندن میرے تے قرآن دی سب تو چھوٹی سورت اتری ہے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اے انج کر ان اپنے کلام لکھ لکھ کے لا ویندن انج کر اے بھی تو بھی لکھتے ونج بیت اللہ دی کدھ نال ون کے ٹنگ دے. ہن او ٹنگی کھلوتی ہے انہاں دوسریاں لوگاں دے فصیحاں تے بلیغاں دے کلام بھی لکھے کھلوتے انہاں دا پروفیسر آیا او ہن پرواندا پیا ہے ایک کلام پڑھدا نمبر لکھیندا دوسرا پڑھدا تریا پڑھدا چوتھا پڑھدا پڑھدا آندا پیا ہے نمبر لکھیندا آندا ہے اگے آ کے پڑھدا ہے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. قلم ہاتھ چ لے کے کھلو گیا ہے یارو انہاں تے تے میں نمبر لائی آیا ہن اس کلام تے کیڑا نمبر لاواں. سچیندا آخر کیا ہے اے تا بندیاں دے کلام نے. ہن اس کاغذ تے او لکھن لگا ہے واللہ ما ھذا کلام البشر. وعدہ اتھے نمبر نہیں لگ سکدے. اے لکھ کے کیا دا مین کعبہ دے رب دی قسم اے بندیاں دا کلام نہیں. کس دا ہے؟ اللہ دے پاک پیغمبر نو اللہ معجزہ دیتا اس دور دے مطابق. وہ معجزہ کیڑا ہے؟ قرآن. میرے بھائیو انبیاء نو معجزے ملے، انبیاء دنیا تو گئے تا معجزے بھی گئے اور سارے معجزے. موسیٰ علیہ السلام والی لاٹھی گئی اور معجزے چلے گئے. میرے آقا صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے. میرے نبی دا معجزہ اج بھی دنیا میں موجود ہے، بلا کم و کاست موجود ہے. بس آخری گل کریندا اے جڑا اتنا عظیم الشان معجزہ قرآن والا کتاب مبین والا اللہ نے عطا کیتا ہے، اس کتاب دا مقصد کے ہے؟ تھوڑا جا ہو بنجے تھوڑا جا اس کتاب دا مقصد کے وے؟ قرآن کیوں بھیجا میرے رب نے؟ آخری گل کریندا ذرا توجہ کرائے. اللہ پاک ارشاد فرمائندے الف لام را کتاب احکمت آیات ثم فصلت من لدن حکیم خبیر. کتاب اے بڑی عظیم و شان کتاب ہے، بڑی عظمت والی کتاب ہے. اے اللہ تمہید پیا بنیندا ہے. اج میں خطیب تمہید نہیں بنیندے،
اللہ تمہید پہ بنیندا ہے اگلی گل سمجھاون واسطے۔ اے لوگو ہن جیڑی کتاب پڑھی جا رہی ہے معمولی نہ پہ سمجھائے، کتاب ساری کائنات دیاں کتاباں وچوں ایک کتاب عظیم الشان ہے، ساریاں کتاباں وچوں عظمت والی کتاب ہے، ساریاں کتاباں وچوں اچھی کتاب ہے، ایہو جہی کتاب ہے وَمُهَيْمِنًا عَلَيْهِ۔ اللہ پاک فرمائندے نے اے لوگو تورات دی اللہ دی کتاب، زبور اللہ دی کتاب، انجیل اللہ دی کتاب ہے، اے قرآن ایسی عظیم الشان کتاب ہے، انہاں ساریاں کتاباں دی نگران کتاب ہے، ساریاں کتاباں دی نگہبان کتاب ہے، ساریاں دی سردار ترین کتاب ہے۔ کہ مطلب ہے وہ ساریاں کتاباں اس دے مقابلے چ نہیں آ سکدیاں۔ میرے مسلمان بھائیو ایک گل تواڈے کولوں پوچھی ونجاں، قرآن دے مقابلے چ تورات نہیں آ سکدی، قرآن دے مقابلے چ انجیل نہیں آ سکدی، قرآن دے مقابلے چ زبور نہیں آ سکدی، قرآن دے مقابلے چ صحف موسیٰ نہیں آ سکدے، صحف ابراہیم نہیں آ سکدے، المحمد آ سکدی ہے؟ کوئی دنیا دی کتاب آ سکتی ہے؟ نہیں آ سکتی ہے۔ کتاب اے بڑی عظیم الشان کتاب ہے۔ اگو اللہ فرمائے دن احکمت آیاتہ، اے لوگو اس کتاب دیاں ایتاں بڑیاں مستحکم تے مضبوط نے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہما مانا فرمائے نے احکمت آیاتہ، اے کتاب باقیاں کتاباں واسطے تا ناسخ بن کے آئی ہے، پر اس کتاب دی ناسخ کوئی کتاب نہیں، اس دی آیتاں نو منسوخ کرن والی کوئی اور کتاب نہیں ہے۔ غیر منسوخ آیاتن مستحکم آیاتن بڑیاں مستحکم نے، اور اللہ فرمائے نے او جڑیاں مستحکم آیتاں نے او پھر او جئی کوئی ڈور نہیں جس دا کوئی سرا نہ لبدا ہوئے۔ اللہ فرمائے نے ہاں ہاں ثم فصلت آیاتہ، اللہ فرمائے ایتا مستحکم بھی ہے من دے بعد میں کھول کھول کے بیان کر دیتیاں نے، میں واضح کر دیتیاں نے، ایک ایک چیز قرآن دی کھول کے میں بیان کر دیتی ہے۔ مطلع کوئی پہ آکے اوکھی کتاب نہیں سمجھ چاندی، او میرا بھائی آن دیئے سمجھ پر آنا اس جگہ تے جتھے قرآن پڑھایا ویندا۔ اللہ مولانا خلیل الرحمان صاحب دی قبر نو منور فرمائے، اچھی آمین آکھو، ٹھٹو آمین آکھو، ٹھٹو اے گلے تو تھلو آکھو۔ اس بندے نے اپنی جان جوکھا وچ پائی رکھی، اپنی جوانی اس دی خدمت وچ گزاری، تے بعد تہاڈے تے اس علاقے دے لوگاں نو ایا اللہ دا قرآن سکھایا۔ آؤ آؤ میں دعوت دیندا، جس جگہ تے ایک قرآن سکھایا گیا اتھے آسو تا قرآن دسیسی ثم فصلت آیاتہ، بات کن کھول کھول کے تے بیان کہہ کیتیاں، فرمایا ملدن حکیم علیم، او حکیم خبیر خبر رکھن والا حکمت کا بادشاہ ہے، اے اس نے کھول دیتا اس کتاب نو۔ کنجے کھولیا؟ اللہ پاک فرمائے اے میں تو ان کھول کے دسیندا ماں، یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له۔ اللہ اکبر، ٹائم تا بہت سارا اتے تھی گیا، کیوں جی حاجی صاحب اتے اے کر سکاں تہاڈی اجازت ہوے تک، اور یا رزق یا نصیب۔ یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له، اللہ پاک اے کھلیندے پینے فصلت پئی ہوندی نے، رب ذوالجلال فرمائندے اے انسانو میں تانوں مثال دے کے گل سمجھیندا واں، ذرا کان لا کے مینڈی مثال دا سنو نا۔ فاستمعوا له کیڑی مثال پیا دیندا؟ رب ذوالجلال فرمائندے ان الذين تدعون من دون الله
اے اللہ نو چھوڑ کے جنہ جنانیاں پکاراں کریں دے ہو حاجت روا سمجھ کے مشکل کشا سمجھ کے کرنیاں تے بھرنیاں اللہ سمجھ کے فضلہ تے کرما اللہ سمجھ کے اے بھی کر دیں دن اے بھی کر دیں دن اے کروا دیں دن اے ساڈی سن کے پہنچا دیں دن ان الذین تدعون من دون اللہ اے اللہ تو سوا جنن پہ پکاراں کریں دے ہو لن یخلقوا ذبابا وَلَوِ اجْتَمَعُوا لَهُ ان سارے رل بندن اپنیاں طاقتاں خرچا کرن اللہ پاک فرماندے نے لن یخلقوا ذبابا یہ سارے رل کے ایک مکھی بناون دی طاقت نہیں رکھیں دے ایک مکھی بھی نہیں بنا سکدے اے لوگو ذرا سوچو تو صحیح نا ایک پاسے انن جڑے ایک مکھی نہیں بنا سکدے ایک پاسے او ذات ہے جس آسمان کن کر کے بنایا جس کن کر کے زمین بنائی ہے کن کر کے آسمان تے ستارے بنائے نے کن کر کے سورج بنایا ہے کن آ کے اللہ نے چاند بنایا ہے کن آ کے پہاڑ بنائے نے کن آ کے دریا ندیاں نالے سمندر بنائے نے کن آ کے اللہ نے مخلوقات نو پیدا کیتا ہے باغاں نو پیدا کیتا ہے یہ ساریاں چیزاں کن کہہ کے بنا لی او ذات اس نو چھوڑ کے جنہاں دے دروازیاں تے بہندے پئے ہو لن یخلقوا ذبابا او ایک مکھی نہیں بنا سکدے ولا اجتمعوا لہ بناونا تا دور دی گل ہے رب ذوالجلال فرماندے نے اے لوگو یسلبہم الذباب شیئا انہاں دے کول شیرینی آئی پئی ہوے نظر نیاز آئی پئی ہوے مکھی آ ونجے انہاں انجے تا دیمنی کوئی نہیں مکھی نہ کولو چھک کے گھن ونجے سوری زردی نہ کولو کھس گنے یسلب دا مینا کھس گنے اے سارے وقت زور چلیں مکھی کولو کھسی ہوئی شے موڑن دی طاقت نہیں رکھیں دے اللہ فرمائیں دے مت ویکھو ایک پاسے او ذات ہے اس نو چھوڑ کے ادھے کھلوتا ہے ضعف الطالب والمطلوب منگن والا بھی کمزور ہے جس کول منگدا پیا ہے وہ بھی چاکھو وہ بھی کمزور ہے اس کول پیا منگدا جڑا مکھی کولو شے نہیں موڑ سکدا تن پتر کتھوں دے سکدا ہے ضعف الطالب والمطلوب ثم فصلت اللہ نے میں کھول کے بیان کیتا ہے ہاں جی پھر بیان بھی اس ذات نے کیتا ہے من لدن حکیم خبیر اللہ آکھنا کہ چاہتا ہے اس کتاب عظیم الشان کتاب نو مستحکم کتاب نو مفصل کتاب آکھنا کہ چاہتا ہے رب ذوالجلال فرماندے میں آکھنا اے چاہتا ماں اللہ تعبدوا الا اللہ اے لوگو اے سورت ہود دیاں پہلیاں ایتیں نے گھر ون کے بے شک پڑھا ہے اللہ تعبدوا الا اللہ آکھنا اے چاندی ہے کتاب اے لوگو سجدے دے لائق اللہ حاجتاں پوریاں کرن والا اللہ نظر دے لائق اللہ نیازاں دے لائق اللہ اللہ تعبدوا الا اللہ اے ہر قسم دی عبادت زبانی ہوے قولی ہوے بدنی ہوے مالی ہوے جسمانی ہوے روحانی ہوے بدنی ہوے کوئی بھی عبادت ہوے ہر قسم دی عبادت نہیں کرنی مگر الا اللہ صرف کس دی کرنی ہے کس دی کرنی ہے ایک اللہ دی عبادت کرنی ہے اے قرآن اے دعوت دیمن واسطے آیا تے ساڈی دعوت بھی قرآنی دعوت ہے اے ایہ دعوت ہے اے لوگو ہر قسم دی عبادت دے لائق کیڑی ذات ہے اللہ دی ذات ہے اللہ منتے تو ہم عمل دی توفیق عطا فرمائے اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم استر عوراتنا وآمن روعاتنا اللهم احفظنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة لا إله إلا الله وحده لا شريك له أحدا صمدا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد الله لا إله إلا هو الحي القيوم وإلهكم إله واحد لا إله إلا
هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یا اللہ ساڈا آمنا بیٹھنا سننا سناونا قبول و منظور فرما. یا اللہ جنہاں میرے بھائیاں اس واسطے محنت کیتی ہے انہاں دی محنت نو قبول و منظور فرما. اتھے میں تذکرہ ضرور کرے ساں اپنے بھائی حاجی عبد المجید صاحب دا. او کسی زمانے وہ اتھے رونقاں لاندے ہوندے بڑی محنت کریں انہاں نال حاجی صاحب ہوندے باقی حضرات بھی ہوندے. اج او دنیا چ کوئی نہیں. دعا کرو اللہ اس مرحوم دی بخشش فرمائے, اللہ انہوں دی مغفرت فرما, انہوں درجات کو بلند فرما. اور بھی جتنے قرب و جوار بزرگ حضرات دنیا تو تشریف لے گئے ایمان نال اللہ ساریاں دی بخشش فرما, ساریاں دی مغفرت فرما, ساریاں دی درجات کو بلند فرما. یا ارحم الراحمین اساں صرف اپنی رضا واسطے آکھن دی سنن دی توفیق عطا فرما. یا اللہ ریاکاری کو لو تسنع کو لو بلکہ دعا ہے فرمائے اللہم طہر قلوبنا من النفاق وعملنا من الریا. اللہ ساڈے دلاں نو نفاق کو لو پاک فرما دے, ساڈے عملاں نو ریاکاریاں کو لو پاک فرما دے. یا اللہ جڑے بیمار ہیں انہاں شفاء کاملہ عاجلہ مستمر عطا فرما. یا اللہ ساڈے ملک وچ وبا آئی ہوئی اس وبا کو لو ساڈے ملک دی حفاظت فرما. جڑے لوگ بیچارے اس بیماری چ مبتلا ون انہاں تو شفاء کاملہ عاجلہ مستمر عطا فرما. یا اللہ اساں اسلام والی زندگی عطا فرما, کامل ایمان تے موت نصیب فرما, تے مرن تو بعد ساڈے تے رحم دا معاملہ فرما. یا اللہ رمضان المبارک دیاں اے جڑیاں گھڑیاں رہ گئیاں اللہ اساں انہاں دا احترام نصیب فرما. اللہ اساں روزے پورے پورے نصیب فرما. پھر انہاں دے وچ جو کچھ تو اجر رکھیا یا اللہ انہاں آخری ایام وچ تساں گردن نو جہنم دی اگ تو آزاد فرمیندے ہو. مولا اساں ساریاں نو آزاد فرما دے. مولا ساڈے آباء و اجداد نو آزاد فرما دے, ساڈی ازواج نو آزاد فرما دے, ساڈی اولاد نو آزاد فرما دے. مولا جتنیاں گھڑیاں رہ گئیاں اگر ساڈے کول پہلے کمیاں کوتاہیاں ہو گئیاں اس دی معافی منگدے ہاں تے اے جڑا باقی دن رہ گئے اللہ روح دے نال روزہ رکھن دی توفیق عطا فرما. یا اللہ دن جے فرمایا کہ ہر دن ہر رات رمضان پروردگار عالم لوگاں نو جہنم تو آزاد فرمیندن. پھر آخری روزہ آندا آخری روزہ اللہ پاک پوچھتے ملائکہ کتنے لوگاں نو آزاد کیتا گیا. یا اللہ پہلے روزے تو گن کے اج تک اتنی دنیا جہنم تو آزاد کر دیتی گئی. اللہ پاک فرمیندن اج چھیکڑا روزہ میرے بندے روزہ رکھ کے میرے دربار وچ کھلوتے نے. اج میں اللہ مہینے جتنے نو میں جہنم تو آزاد کیتا اج چھیکڑے دھاڑے میں اتنی تعداد وچ سارے نو آزاد پیا کریندا. اللہ تو سن بھی آزاد فرما دے. یا اللہ اے رمضان دیاں گھڑیاں وقت سن زندگی چ نصیب فرماویں, اس تو محروم نہ فرما. اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی الامی و آلہ وبارک وسلم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین.